سات دفعہ کعبے اٹھا او گناہ گھٹے رنجا کرنا بندہ اپنے جنازے تے وجنا ہوندے کہیں مقام تے وجنا ہوندے کہیں الفاظ ہوندے دال فاتح دی ایک گل سنو ہن اج جڑنی ختم 12 بجے دی وہاں بیٹھا بیان کر صحیح یہ تواڈی مرضی ہاں اے تے جہاں ٹائم بھی تقرر ہوندا تے جنازے دا ٹائم نماز دا ٹائم کل خانی دا ٹائم نکاح دا ٹائم ٹائم دی پابندی موت دا ٹائم ہی پابند ہے پابند اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ جیرے ویلے وقت ہے وہ ویلے جت لکیں بجیں تے آدھے راسی سبحان اللہ ظالم دا تڈا چاہ تیرا مومن واسطے تحفہ ہے مومن دا سونا جنازہ ہے مومن واسطے سونا کلام وسیلہ ہے سونا قرآن وسیلہ ہے مومن واسطے سونی نماز ہے سونا مدفن ہے مومن دی قبر جنت دا باغ ہے مومن دا روح مقام علیین ہے آسمانہ تے ویندے ظالم دا روح تلے ویندے دعا کرو اللہ مومنا والی صفت عطا فرمائے آمین مومنا والا کلام ہوگے آمین مومنا والی نماز ہوگے مومن والا وعدہ ہوگے والاتھی آباد قبر آباد قیامت والے آمین میرے دوستو اللہ دین سمجھان دی توفیق عطا آمین دین اسلام تے چلن دی توفیق عطا آمین نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ رب اجعلنی مقیم الصلاۃ سبحان اللہ واہ واہ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی والدیا ربنا اغفر لی والدیا ربنا اغفر لی والدیا یوم یقوم الحساب وللمؤمنین یوم یقوم الحساب میرے عزیز دوستو اللہ کریم تاری میری حاضری قبول ضرور شریف پڑھو السلام علیکم یا حبیب اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا سونا قرآن تے سونا بیان سبحان اللہ جی میں نام ممتاز کلام ممتاز سبحان اللہ کریم رب دا کلام ممتاز ہے ول پڑھن والا ممتاز ہوئے سنن والے محبت اللہ قبول اللہ قبول تواڈے میرے نمازاں اللہ اپنی بارگاہ قبول یہ خیراتاں صدقاتاں اپنی بارگاہ قبول سبحان اللہ یہ کوشش کرو اللہ کریم دین سمجھن توفیق دے سونے نبی دا فرمانے رجب و شہر اللہ شعبان و شہری و رمضان و شہر سبحان اللہ واہ سبحان اللہ سچے نبی دا فرمان اے ترے جملہ دی وضاحت تے جیڑی آیات تساں پڑھدے وے میں پڑھدا مبارک ہوے جڑے پڑھدے وے نماز سبحان اللہ ایندی تھوڑی وضاحت تے ول ختم سبحان اللہ اللہ کریم بھائی نور محمد دی بخشش سبحان اللہ آمین آمین اللہ اچھا انسان ہا جندے پیو ماں نے نہ رکھے نور محمد سبحان اللہ واہ واہ میں نہیں آکھیا سونے نبی فرمائے جندے نہ اللہ دے رسول نہ لیں اللہ انہاں کو جنت ضرور بھیجے سبحان اللہ بھائی روایت اللہ انہوں کو بغیر حساب دے بخش دے واہ واہ سبحان اللہ یہ نام محمد ہے اللہ بالا دے نام محمد دے نام نہ رکھا محمد احمد ٹھیک ہے نا محمد بخش محمد اقبال
محمد حسن، محمد احسان، محمد حسین، اے نا سونے اے محمد رب کو پسند ہے، اے نا رب کو پسند ہے، جنہیں رب کو پسند ہے جنت جو ہے سبحان اللہ۔ میرے عزیز دوستو، اللہ دے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمانے رجب و شہر اللہ، رجب اللہ دا مہینہ، شعبان و شہری، شعبان میرا مہینہ ہے، و رمضان و شہر و امتی، رمضان المبارک میری گناہگار امت دا سبحان اللہ۔ او لمحات او مہینہ تورے میرے قریب ہے، امید رکھ دے میرا آج امید رکھے جا، تانگ رکھے جا، ماہ رمضان شریف نو پہلے مدفن تھی ویسی پورے رمضان شریف دا ثواب، کیونکہ سچے نبی دا فرمان ہے الاعمال بالنیات، تمام اعمال دی جزا و سزا نیت دے ہوتے، نیت تو رکھ پہنچاؤنا رب دا کم، ارادہ تو رکھ کامیابی اللہ دے۔ میرے عزیز دوستو، اللہ دی بارگاہ دعا کرنے سے اللہ و بزرگ دی مقصد درجات بلند بلا حساب بخش دے، جیرے آستانے دے اندر مدفن تھے سمندری شہید، اللہ بزرگ دے درجات بلند فرما، جیرے وہ آستانے دے اندر مدفن ہیں سب تے کرم فرماوے، بلکہ این چاکو جنہ دے والدین چلے گئے، جنہ دے بھائی چلے گئے، جنہ دی اولاد چلے گئے، جنہ دا کوئی وارث نہیں، نبی سونے دی امت دی اللہ بخشش فرما، جہنم کو آزادی جنت داخل۔ رجب اللہ دا مہینہ ہے، شعبان سونے دا مہینہ ہے، رمضان المبارک سونے دے غلامہ دا مہینہ، سبحان اللہ۔ میرے عزیز دوستو، کوئی آکھے مہینے تا اللہ دیں، تو ساں آکھے اے نبی دا مہینہ ہے، نبی دی امت دا مہینہ، اے جڑے مکان تے بیٹھے تھے، اے میرا ملک صاحب بتائے اللہ دا ہے، اللہ دا ہی ہے، ملک دا ہے اللہ، اے مربع زمین دا نمبردار دا ہے، نمبردار دا ہی ہے تے اللہ دا ہے، میں نے سنا نمبردار دی مرضی کہیں کو سڑک دے وے یا نہ دے، ملک دے وے یا نہ دے، اللہ کو مالک بنا دیتے، کریم رب نے مالک بنا دیتے، رسول کریم کریم رب نے جنت دا مالک بنا دیتے، حسنین کریمین کو ان الحسن والحسین سید شباب اہل الجنہ، حضور جنت دا مالک بنا دیتے، ول تو میں کہرے باپ دی مجھے سبحان اللہ، صحیح نبی دا فرمان اللہ دا فرمان، نبی دا حکم اللہ دا حکم، نبی دا دیکھن اللہ دا دیکھن، نبی دی اطاعت اللہ دی اطاعت، نبی دی محبت اللہ دی محبت۔ میں آپ انہیں گھرا پڑھا قرآن اطیع اللہ و اطیع الرسول، اطاعت کرو اللہ دی، اطاعت کرو رسول اللہ دی، بے مقام تے اللہ کے تساں تا گمان کرو، اللہ دی اطاعت رسول دی اطاعت، اللہ دا حکم نبی دا حکم، کریم رب نے اعلان کیتے وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ، رسول دی اطاعت اللہ دی اطاعت، رسول دا حکم اللہ دا حکم، رسول دا فرمان اللہ دا فرمان۔ میرے عزیز دوستو، اللہ کریم نے محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رجب و شہر اللہ، شعبان اللہ دا مہینہ، رجب اللہ دا مہینہ، شعبان میرا مہینہ، رمضان المبارک میری امت دا مہینہ، رجب اللہ دے محبوب دی ملاقات معراج مختصر، شعبان شب برات عزت والیات سال دا وجد، پہلی زندگی اللہ خیر دی قبول چا کرے، کمی کوتاہی یہ رات دا صدقہ تواری میری بخشے چا کرے، جن دی بانے دیا کرتے ہوں دی بخشے چا کرے، یہ رات دی تے اگلا بجٹ خیر داتا ہے، اما سارے کو کہلا محتاج نہ کرے، زبان عطا کی زندگی رات ہمیشہ رکھے، اکھی دی بصیرت ہمیشہ رکھے، اتے قدم سلامت رکھے، جنہ سال دا بجٹ خیر دا ہے وہ کہلا محتاج نہ کرے، سبحان اللہ، خیر عطا فرماوے، کرم عطا فرماوے، کوئی تقدیر دے اندر دکھ ہے تکلیف ہے اللہ اپنی رحمت نال ڈال دے۔ رمضان المبارک صبح دی سحری، شام دی افطاری، صبح دی ڈھیری، شام دی ڈھیری، ایک کرم ہی کر
آمین اللہ والے نے میرے عزیز دوستو ایندہ این اپنے محبوبہ کو سمجھائیں نے جو رجب زمین بناون دا مہینہ اے زمین دل لگی رجب دا مہینہ زمین بناون دا مہینہ شعبان المعظم بھیری اپنا پانی لاون دا مہینہ اور رمضان المبارک بھیری چاون دا مہینہ سبحان اللہ زمین جلے بن ونجے سچی توبہ جا کرے توبو الاللہ توبۃ نصوحا سچی توبہ جا کرے سبحان اللہ اللہ توبہ پسند جا کرے پچھلے گناہ معاف کر دے آمین ایک مولوی دی گال نہیں کریم دی گال ہے اولئک یبدل اللہ سیئات حسنات اللہ تبدیل کر دے سیئات گناہ کو معاف کر دے حسنات اور گناہ کو نیکیاں بڑھا دے سیئہ گناہ معاف حسنات نیکیاں ہی نیکیاں جتنی اندے گناہ ہیں اللہ اتنی نیکیاں جتنی پانی میری زندگی دے گناہ ہیں اللہ معاف چا کرے تو نیکیاں بن ونجن اتھا ہی آباد قبر جباد قیامت توبہ قبول چا کرے اللہ تعالی میری توبہ قبول کرے آمین جیرے ویلے بندہ سچی توبہ کرے دل صاف تھی ونجے ول پچھلی نظر دیئے اگلی نظر دیئے ول پہچانی تھی ونجے رب رحمان دی بھی دی رسول دی بھی دی رسول دی آل دی رسول دی اصحاب دی ول نگاہ کھل ونجے دل صاف تھی ونجے دل جنے ویلے اندھا تھی ونجے ول پیو دائی وہ صاف دے ول نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت اندھا تھی ونجے پیوری بچتا جیکنو پیوری بچتا ول کون بچتے کون بچے جنہیں کیوں نہ بچے حق کا کی ول نہ دین بچتے نہ قرآن بچتے نہ صحابی بچتے نہ حضور دی آل بات بچتی ہاں اندھا جو تھی ونجے اندھا جو تھی جیرے ویلے دل صاف تھی ونجے ول ایمان دا دی توبہ کر گھنے رب دا بن ونجے اللہ ہدایت ہی رہن دے ول نیکے ہی رہن دے ول نیندنیاں دی تہجد پڑھ دے ول درودی پڑھ دے سلامی پڑھ دے ول رستہ ہی پوچھ دے یار جہنم کنو اللہ بچاوے جنت داخلہ عطا فرماوے ول کلھے مہتے رون دے اے پانی نہ مردا مہینہ ہے تاجدار مدینہ دا فرمانے جہنم دی با ایویں نہیں بجدی سمندراں دے پانی نال نہری دے پانی نال مومن خوف خدا خوف خدا رسول کریم دی محبت ان دی آل دی محبت جیرے ویلے اکھاں جو آنسو اٹھانے نا ہنج اے جہنم پناہ من دی کریم رباں میں معافی دے میں بجدیاں اللہ سبحان اللہ اے پانی نہ مردا جیرے ویلے دل صاف ہوئے بندہ طیب تھی ونجے تو میرے دفعہ راڑھی وائے ونجے سٹائی آ ونجے ڈھیری بووے ول چاون دا مہینہ اور رمضان المبارک آمد کنو پہلے اجن گاں ودا گندے کھیر واسطے گاں گھر پہنچیے ارادہ رمضان شد روزے سارے رکھے اوہ رات آئیے تے موت آگئی کریم تا جان دے میرے مہینے دی تیاری ودا کریں دا تے اللہ بلا حساب جنت داخل دے صبح دی سیری کرم کرم روٹی پکاؤں والے دے کرم بالا چھوٹے معصومہ دے کھاون والے دے کرم ایک ایک لقمے دے کرم سونے نبی فرمائے چھوٹے بالا کو اٹھاؤ صبح سیری کراؤ دین دا چولہا نہ جلاؤ پیچھے مدنی فرمائے ڈھیری جوان جیرے بال لقمہ بھرے سن تواڈے ایک ایک لقمے نال تواڈے گناہ معاف تواڈے درجے بلند جنت داخلہ ہی داخلہ جہنم حرام کر دے سی صبح اٹھے سردی دا ٹائم ہے پودا مہینہ ہے وہ بی بی روٹی پکیں دی بیٹھی ہوں دے ہوتے کرم ہوں دے ہوتے کرم مکو روٹی دا ثواب بھی ہے اٹے بنا دا ثواب بھی ہے پانی بھرن دا ثواب بھی ہے ایک بسترا جرا چھوڑے جو ہوئی انہیں واسطے بی بی واسطے دعا کرے بل سیری کرائیے آپ روزہ رکھے پترہ کو رکھوائے گھر والے کو رکھوائے کریم رب دی بارگاہ عرض کیتے ڈھیری نہیں
سبحان اللہ اے ڈھیری چاون دا بیا اینا پڑھیں قرآن رب جعلنی مقیم الصلاۃ مولا نماز قائم کرنے والا بڑا ومن ذریتی میری اولاد کو نمازی بنا یہ دعا کی دی اللہ دے نبی ابراہیم علیہ السلام پورا رکو نبی پڑھے اللہ قرآن بھیجے نبی سونے پسند چکیتے اے آیات سونے نبی پسند کی دی اپنی امت واسطے نماز دی اخیری آیات این آیات تے توجہ کروں تا اے جیڑی کل خانی تھی دی پی سارا معاملہ اٹھائی آوے اے عظیم دعا ہے اچھا نبی تا نبی ہوندے گناہ کنو پاک معصوم وہ نبی تا ساکو رستہ لاونا ہے نبی تا سونے ساکو جہنم کنو بچاونا ہے جنت دی داخلہ دے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے دعا منگی رب جعلنی مقیم الصلاۃ مولا نماز قائم کرنے والا بنا ومن ذریتی میری اولاد کو نمازی بنا اچھا نبی تا نبی ہاں دعائی آپ ہی رب دیوار کا سجدہ دینے نبی تے اولاد کو سجدہ حکم دینے امت کو دینے تے آپ ہم بھی آپ نماز پڑھوں اپنی اولاد واسطے دعا کروں تے جیرے ویلے آپ نماز نہ پڑھوں سمجھا نہیں جب سمجھا نہیں جیرے ویلے آپ وضو نہ کروں آپ چہرہ نہ دھوں آپ سجدہ نہ کروں بالا دی مردی یہ جیسے موبائل گھر گی نا سبحان اللہ واہ تو آدھی قرآن سن دیں وہ تب بیا کچھ بڑھ دیں فجر دی نمازی گئی ظہری گئی عصری گئی مغربی گئی نماز عشائی گئی جنہوں نے تربیت نہیں بھی کی تھی نماز نہ پڑھ سکتے روزہ کیا ون جنہوں نے نماز نہ پڑھ سکتے اب پہ حضور کو ابا کیا ہے ون جنہوں نماز نہ پڑھ سکتے میرے عزیز دوستا وہ پہ دی عزت کیا کرے سکتے وہ تا جنہوں موبائل ہونا دے لیٹر سے انہیں دی عزت کرے سکتے وہ تا کڑائی مرگی ہونا ہے وہ گھمے سے نہ پہ وہ کیا کرے سکتے سبحان اللہ اور دعا کر اللہ نماز قرآن پڑھ دی توفیق عطا فرمائے اور دین اسلام تے چلن دی توفیق عطا فرمائے ربنا سارے رب کون ہے تیرا میرا جڑے پہلے گزر گئے انہاں دا جڑے اگوں آسن زمین دا سات اسمانہ دا جنت دا جہنم دا منگل کہیں کنوں بیٹھے سے اللہ اکبر تے جڑا 5 وقت منگے اللہ کروں فرض منگے فجر دا سنتا ہے پڑھے والا سے نماز ظہر پڑھے سنتا ہے فرض نوافل امام دے پیچھوں خود امام ربنا رب کو پکارے نماز مغرب عشاء اللہ فرصت دے وے تہجد قضا نہ کرے اوابین نہ چھوڑے اشراق نہ چھوڑے قرآن دی تلاوت کو نمونہ موڑے وال اتھنی آباد ہے قبر جباد اسے قیامت والے وال جرہ پیو یو کم کر گئے وال اولاد وہ کم کرے وال اللہ کریم کرم ضرور کرے ربنا اغفر لی مولا مغفرت دی ٹکٹ عطا فرما جہنم کو آزاد فرما جنت داخلہ عطا ربنا اغفر لی مغفرت دی ٹکٹ عطا فرما جنہی مغفرت تھی ویسی جنت جو ویسی جنہی مغفرت تھی ویسی جہنم کو وہ ویسی جنہی مغفرت تھی ویسی جنت داخلہ ویسی وہ جی کو پاس مل ونجے تو کو کوئی نہیں شبارت دی ضرورت ہے ادھے کرم نہ تھی سی جنہے والے پاس مل گیا نماز حضور دی معراج اکھا دی ٹھنڈا کی اور جیرے ویلے ایہا ساڑے گھر 5 وقت آباد تھی وجے والا آباد تھی نہ گیو سے تے جیرے ویلے ایتھا ہوں ہی کنو بھول گیو سے تے وال رول گیو سے ربنا اغفر لی مغفرت دی ٹکٹ عطا والے والدیہ میرے اماں ابے دی بخشش فرما خوش بخت و پترے وہ حافظ قرآن ہے وہ عالم بعمل ہے جو نماز ادھے والے والدیہ
اور نماز ایک باوضو بندہ ہوں دے قرآن بغیر وضو دے چل دے پھر دے پڑھ سکتی قرآن کو ہاتھ نہ لا یمسہ الا المطہرون وضو کرتے قرآن کو ہاتھ لا قرآن دا بوسہ دے قرآن دی عزت کر قرآن دا دیکھن عبادت ہے قرآن دا پڑھن عبادت ہے قرآن دا سمجھن عبادت ہے قرآن سمجھتے عمل کرنا عبادت ہے قرآن دا گھر گھر کانڈھا پہنچانا عبادت ہے ایک کانڈھا ہی آپ نماز پڑھ دے کو نماز سبحان اللہ ایک کانڈھا ہی آپ ابے دا چہرہ دے کریے بے پوا دوست ہوا یا ربا ناراض کی گیا خدا ناراض کی گئی اب راضی تو رب راضی اب ناراض تو رب ناراض آپ عمل کر کہ دوست ہے وہ اچھے باتیں لا آمین میرے عزیز دوستو ربنا اغفر لی والے والدی اللہ میرے اماں ابے دی بخشش فرما آمین دعا کرو جنہاں دے ابے چلے گئے اماں ابے دی بخشش فرما جنہاں دے ہینوں نہ دی بخشش فرما آپ بیٹھے سے اپنی سارے دی بخشش فرما بخشش دی ٹکٹ دے والا کون ہے نبی وسیلہ نبی دا وسیلہ نبی دی آل دا وسیلہ نبی دے اصحاب دا وسیلہ ہی قرآن دا وسیلہ ہی کعبے دا وسیلہ حجر اسود دا وسیلہ مقام ابراہیم دا وسیلہ رحمت دے پرنالے دے وسیلہ حضور دی ذات خود وسیلہ تمامی انبیاء وسیلہ یہ وسیلہ ہی بخشن والا کون ہے وہ رب رحمان ہے وہ الہی شانے دا رب ہے جیرے منے نے ہونے دا رب ہے جیرے نی منے دے ہونے دا رب ہے انسانہ دا رب ہے جانہ دا رب ہے ساری کائنات دا ذرے ذرے دا رب ہے قطرے قطرے دا رب ہے الکریم رب دے قانون بھی ہیں ایمانداری دی گل ہے انہاں قرآن ہی ہے انہاں نبی دی احادیث بھی ہے ہمسایہ بھی ہے والوالدین بھی ہیں والوالدین دے دوستی ہیں ایو جنت راستہ سونے فرمائی ایو جنت راستہ ابا راضی ابے دے بعد ابے دے دوست راضی اللہ آمین ابے دے بعد ابے دی اولاد ہی راضی بڑے کریں آگے ساری کھاویں مڈا ملا دے کھا حصہ سارے کو دے سوچے ڈرے جو میرے کنوں خوشی سی اے مربع جو ہے میں چھوٹا اڑے جرا ماں دے پیٹ جن کھڑے آیا کہیں خدا حصہ برابر ہے اے میں نہیں آکھیا پچھو آنا نہ دے وصیت کلی بھی اللہ والے دی محبوبہ دی جرا میری جداد ہے جرا پیٹ چاسی اون دا خیال کرے وہ حصہ برابر ہے تے وڈا آکھے سی ابے دی خدمت کیتی ہے ابے کو پالے اماں کو پالے میرا حصہ کہیں میں در اللہ کم تھا این نہ سوچ وما من دابت فی الارض الا علی اللہ رزقها ہر چلن والی شے کو رزق کون دے تے کو رزق اللہ دے سی ابے دی خود منج نہ ہویا زمین نہ ہویا کئی شے نہ والا پاگا نا والا ابے دی خدمت نہ کرے پھر رب دے قانون تے حکم تے دل و دماغ جھکاونا تیرا کم ہے کرم کرنا میرے رب رحمان تو نہ سوچ کون دے سی کہیں دی کہنا ہے تے مربع ہیں کہیں دے مربع ہیں کاکھ نہیں دیا حقیقت انگال ہے یہی زندگی کو سمجھ نہیں ٹھیک والے والدیہ والمؤمنین حضور دی امت کو بخش آمین ہم عائشہ صدیقہ طیبہ طاہرہ عالمہ صالحہ فرمائیں 27 مرتبہ حضور دی امت واسطے دعا کرو او ای تک دنیا تو کہنا ویسی اللہ انہا خاتمہ ایمان دے کر دی جنت دی جرا حضور دی امت واسطے